تے حضرت مولانا ابراہیم میر سیالکوٹی فرمان لگے اماں جان جڑے حافظ جی اگے قرآن سناندے نے وہی سنان گے۔ تے ماں نے انج کر کے نیویاں پائیاں اکھاں وچوں انسو آ گئے۔ مولانا ابراہیم میر سیالکوٹی قریب ہوئے، اماں جان خیر رو پے ہو؟ فرمان لگیاں بیٹا تیرے نال دا عالم پورے پنجاب اندر کوئی نہیں، مگر میرا دل کردہ ابراہیم تو قرآن دا حافظ ہوئے مسلے تے تو قرآن سناویں تے میں پچھے تیرے کولوں رب دا قرآن سنا۔ اللہ دی قسمیں کنیاں خوش نصیب ماواں سن جنہاں دی دلی تمنا ہوندی سی ساڈے پتر قرآن دے حافظ بن جان۔ اللہ اللہ حضرت میر سیالکوٹی رحمہ اللہ دا ویکھو اللہ دی ذات تے توکل کنہ ہے اور نبی دی حدیث تے پاسداری کنی ہے اور ماں دی دعا تے کامل یقین کنہ ہے۔ کہنے لگے اماں جی تہاڈا واقعی دل کرتا میں اس سال قرآن سناواں، پتر کیوں نہیں؟ تے حضرت میر سیالکوٹی فرمان لگی اماں جان وضو کر کے مصلے تے کھڑے ہو جاؤ، 2 رکعت پڑھ کے تسی میرے حق اندر دعا کرو، میں قرآن لے کے بہ جانا۔ اللہ اللہ حضرت میر سیالکوٹی نے انج قرآن کھول لیا، پہلا پارا پڑھیا، اللہ اللہ صبح بیٹھے نے تے رات نماز تراویح دی اندر پہلا قرآن دا سپارہ سنا دیتا۔ دوسرا دن آیا ایک پاسے ماں 2 رکعت نفل پڑھ کے رب کے دعاواں کر دیے، دوسرے پاسے پتر قرآن دا دوسرا سپارہ کھول لیندا ہے۔ سَيَقُولُ السُّفَهَاءُ مِنَ النَّاسِ مَا وَلَّاهُمْ عَنْ قِبْلَتِهِمُ الَّتِي كَانُوا عَلَيْهَا قُل لِّلَّهِ الْمَشْرِقُ وَالْمَغْرِبُ يَهْدِي مَن يَشَاءُ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ دوسرے دن حضرت نے دوسرا پارا سنا دیتا، تیسرے دن تیسرا پارا، چوتھے دن چوتھا پارا۔ ادھر رمضان دا مہینہ ختم ہویا، جتھے لوگاں نو عید دے چاند دا چاہے حضرت میر سیالکوٹی دی والدہ نو ڈبل چاہنے، ایک عید دے چاند دا چاہے تے اے دے تو بڑھ کے بیٹے دے قرآن حافظ بنن دا چاہے۔ 3 دنہ دے اندر قسمیں قرآن حفظ کر لیا، پچھے کنیکشن کی ہے ماں دی دعا، کنیکشن کی ہے ماں دی دعا۔ اگلے دن میں مڈیالہ تیگا اندر پروگرام دے اندر گیا، 9 سال دا بچہ نادرہ انہیں میرے کو شروع کیتا سی، 9 مہینے اندر چھوٹا جا بچہ تقریباً 13 سال عمر ہے۔ اگلی جمعرات محفل حسن قرات کانفرنس ساڈے کول ہو رہی ہے، الحمدللہ اس پروگرام دے اندر میں بچے نو شرکت دی دعوت دیاں گا انشاءاللہ۔ ویکھیا جے 12-13 سال دا بچہ تے 9 مہینے اندر قرآن دے 3 پارے حفظ کر لین، اور قرآن دے 3 پارے صرف فار یاد کر کے بھلا نہیں دیتے۔ استاداں دا دعویٰ سی کہ 3 پاریاں وچوں جتھوں دل کردا ہے کوئی سوال کرو بچہ اتھوں ہی کمپیوٹر دی طرح پڑھنا شروع کر دے گا انشاءاللہ۔ اگلی جمعرات عشاء تو بعد اس وقت انشاءاللہ بچہ تلاوت کرے گا، تو اڈے سامنے امتحان بھی لیا جائے گا۔ ویکھیا جے اللہ دی قسمیں چھوٹے چھوٹے بچے اللہ دے قرآن دے حافظ بن رہے ہیں۔ میں نہ بچے نہیں، چھوٹیاں چھوٹیاں بچیاں بھی قرآن دیاں حافظہ بن رہی ہیں، سجاکھے نہیں، اللہ دی قسمیں اکھاں تو نبینے بھی قرآن دے حافظ بن رہے ہیں۔ گزشتہ مہینے ساڈے کول پروگرام ہویا، حضرت استاد محترم مولانا مالک پنڈر صاحب تشریف لے آئے اور انہاں تو پہلے سامعین نے تلاوت سنی، اکھاں تو نبینے قاری صاحب نے تلاوت کی تھی، خدا دی قسمیں دل چ ٹھنڈ پا دیتی۔ اے قرآن جیڑا انہوں پڑھن واسطے نکلے گا ہے مشکل ہے، اللہ فرماتے نے میں آسان کر دیا گا۔ جاؤ میرا چیلنج ہے، کوئی اس مجمع چو کوئی باپ یا کوئی نوجوان جتنا مرضی ذہین ہے، پورے علاقے دے اندر میرا چیلنج ہے، کوئی بچہ کھڑا کرو جنہوں پوری سائنس دی کتاب 120 صفحیاں دی سائنس دی کتاب زبانی یاد ہوئے،
میت دی حساب دی کتاب یاد ہوئے، کوئی اردو دی کتاب یاد ہوئے، چھوٹے چھوٹے بچے نے جنہاں قرآن دے 3 پارے اپنے سینے وچ محفوظ کر لے. اللہ اللہ، ایک قرآن ہے کہ جیدے ذریعے اللہ پاک نے انسان دنیا تے بھی عزت دیتی ہے، کل قیامت والے دن بھی اللہ عزت عطا فرمائے گا. تو میں عرض کر رہا کہ ماں اور باپ ایسی اللہ دی نعمت ہے کہ ماں اگر دلوں دعا کر دے وے تے پتر نو اکھیاں مل جاندیاں نے، ماں دلوں دعا کر دے وے پتر قرآن دا 3 دناں وچ حافظ بن جاندا ہے. میں ایک ہور ماں نہ ملاقات کرا دے ماں، اللہ اللہ، اے ماں عجم دینی عرب علاقے دی ماں، غریب جئیے گھر، چھوٹی جی کلی، کمزور جی کلی ہے. اس ماں نے اپنے گھر اندر ہنڈیا رکھیے، ہنڈی پکا کے رکھیے تے ادھروں بیٹا آیا، انہیں ریتی بک پری تے اس ہنڈیا دے وچ سٹ دیتی. ہن دسو نانگرے دی کوئی ماں پین ہنڈی پکا کے فارغ ہوئے تے پتر آ کے دھی آ کے مٹی دی بک پا دے تے مینوں تفصیل بیان کر دی لوڑ ہے کہ ماں کی کہے گی. تیرا جنازہ جائے، تیری قبر نکلے، ٹوٹ پینے فلان ٹنگا، سانوں تے وہ گردانہ تے جملے نہیں آؤندیاں جڑیاں بیبیاں نے زبانی یاد کیتیاں نے. قرآن یاد آوے نہ یاد آوے، انہاں چیزاں تے بڑا بور حاصل ہے. اولاد نو بد دعا دین دی خاطر زبان چل دیئے مگر قرآن پڑھن وچ لکنت آم دیئے. اللہ اللہ، اے ماں نے جدوں ویکھے آنا کہ میں ہنڈیا پکائیے، میرے پتر نے آ کے ریت دی بک پر کے ہنڈیا وچ سٹ دیتی ہے. ماں دا دل تے دکھیا ہے مگر ویکھو ماں نے اپنی زبان تو بد دعا نہیں کی تھی. ماں کہنے لگی وے میرے پتر جا تینو اللہ خانہ کعبہ دا امام بناوے. بد دعا نہیں کی تھی. ماں کی آندی ہے پتر جا تینو اللہ امام کعبہ بنائے. اللہ دی قسم اس دن دی دعا بد دعا دے طور تے دعا ماں دے دل چوں نکلی. آج ویکھ لو خانہ کعبہ دے اندر جڑے عمرہ کر کے آئے نے، حج کر کے آئے نے، دعا ہے اللہ پھر اپنے کر دیاں سعادتہ نصیب فرمائے. اللہ جڑے میری طرح سہ کرے نے، اللہ سونیاں اپنی رحمت نہ ساڑی اے شدت دی پیاس بھی بجھا دے. اللہ اللہ، رب دا کر. اللہ میں تیرا در ویکھاں، میں تیرا در ویکھاں، میں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں. اور جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لگان نو جی کردہ. اس بیت اللہ دے کول آج حضرت شیخ عبدالرحمن سدیس کھڑے نے، اللہ دی قسم قرآن دیاں تلاوتاں کر رہے نے. پھر اللہ پاک نے پتر نو قرآن دا حافظ بھی بنایا ہے، حدیث دا عالم بھی بنایا ہے، پھر ڈاکٹر بھی بنایا ہے. پھر اللہ پاک نے عام مسجد دا نہیں بلکہ ان اول بیت وزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ فرماندے نے روئے زمین تے سب تو پہلے میں اپنا گھر بیت اللہ بنایا ہے. اس گھر بیت اللہ وچ ایک پڑھیے تے لکھ دا ثواب ہے، اگر با جماعت پڑھ لئیے تے 27 لکھ دا اجر ہے. اس بیت اللہ دا امام اج بنیا ہے تے شیخ عبدالرحمن سدیس ہے. ایک کون شیخ عبدالرحمن سدیس ہے جنہوں ماں نے بد دعا دیتی ہے تے اللہ نے بد دعا نوی دعا وچ تبدیل کر دیتا ہے. کتھوں پتر نو اٹھایا تے بیت اللہ دا امام بنا دیتا ہے. یہ نے چند مثالاں میریاں ماواں بہناں واسطے اور انہاں بزرگاں دوستاں واسطے جڑے اولاد دے حق اندر جذباتی ہو جاندے نے. کوئی اولاد دی حرکت ایسی ویکھی تے بد دعاواں دینیاں شروع کر دیتیاں. اگر دعا کرو گے تے اے ویکھو دعا دے 3 نمونے پیش کیتے نے.
اگر اس طرح اولاد نو دعا دیو گے تو اللہ پاک تہاڈی اولاد نو دنیا آخرت دیاں بلائیاں عطا کر دے گا۔ اگر اولاد نو بد دعا دیو گے تو اے ماں دی زبان تو بد دعا نکل جائے تے پویں اللہ دا ولی ہوئے، اللہ دی قسمیں او دی بھی عزت محفوظ نہیں جے رہندی۔ صحیح البخاری اندر موجود ہے مشہور واقعہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے قوم بنی اسرائیل دا ایک بندہ جدا نام ولی جریج گھروں نکل گیا باہر جنگل وچ جا کے ککھاں دی کلی بنا کے اللہ اللہ پیا کردا ہے، اللہ اللہ پیا کردا ہے۔ آخر وڈیری ماں نو اپنی اولاد دے اپنے بیٹے دی اداسی تے ترس آیا، ماں اپنے بیٹے تو اداس ہو کے جنگل بیابان دے اندر آندی ہے، آ کے تے اپنے بیٹے نو آوازاں دیندی ہے، وے جریج وے جریج۔ جریج ولی سندا ضرور ہے مگر جواب نہیں دیندا پیا، اپنے دل دے اندر خیال کردا کہ ایک پاسے نماز ہے دوجے پاسے ماں دی آواز ہے، نماز پڑھا جا ماں دی آواز تے لبئی کہاں ہے، کہن لگا ماں تے پھر بھی مل جائے گی، اللہ دی عبادت وچ خلل نہیں آنا چاہیے۔ اللہ حدیث دا مسئلہ سن لو، میرے پاک محمد علیہ السلام نے فرمایا ہے اگر والدین تو انو آواز دے ہیں تسی نفل پڑھ رہے ہو، تہجد دی نماز پڑھ رہے ہو، اشراق دی نماز پڑھ رہے ہو، کوئی نفل سکے نے تے او پڑھ رہے ہو، کوئی نفلی عبادت کر رہے ہو، تواڈی امی آواز دے وے تواڈا ابو آواز دے وے، نماز چھڑ دیو اپنی امی دے سامنے پیش ہو جاؤ، نماز تہجد دی پڑھ رہے ہو ابو نے آواز دیتی ہے تہجد دی نماز توڑ دیو ابو دے سامنے چلے جاؤ، اللہ اللہ اے اللہ دا ولی اللہ اللہ پیا کردا ہے، ماں آوازاں دے رہی ہے انہیں کوئی جواب نہیں دیتا، آخر ماں آوازاں دے دے کے واپس چلی گئی، پھر دوسرے دن آئی آوازاں دے دے کے چلی گئی، تیسرے دن آئی جریج نو آوازاں دے رہی ہے، وے جریج تو تے نہیں آیا بیٹیا میرے دل وچ تیری محبت نے جوش مارے آئے میں تینوں ملنا نہیں آئے۔ حضرت ولی جریج اللہ اللہ کرتے جا رہے نے، ماں دی آواز تے لبیک نہیں کیا، آخر ماں سی دل دکھ گیا، کہن لگی عرشاں والے آئے انی دیر تک اینو موت نہ وے جب تک کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لوے۔ صحیح بخاری اندر میرے پیغمبر علیہ السلام دی حدیث ہے، ایک بڑی حسین و جمیل عورت نوجوان اے دے خیمے اندر داخل ہوندی ہے، اینو آ کے ورگلاندی ہے مگر رب دا ولی پڑھدا لا حول ولا قوت الا باللہ، اے پڑھدا جا رہا ہے، اللہ پاک نے اس عمل دی وجہ کر کے نو بدکاری تم بچا لے آئے، اے عورتیں تو نکلی ہے اگے گئی ہے ایک جگہ تے بکریاں دا چھیڑو بکریاں پیا چراندا ہے تے انہوں جا کے برائی دی دعوت دیتی، انہیں دے نال منہ کالا کیتا، اللہ دیاں مرضیاں وقت گزرتا گیا دن گزر دے گئے، آخر بی بی دے کار دے اندر بچہ نجائز پیدا ہو گیا، چودھری لمبردار دی حویلی ڈیرے تے پیش کیتا گیا، اس نوجوان بچی نو پوچھیا گیا تیرا نکاح بھی نہیں ہویا شوہر تیرا کوئی نہیں، اب بچہ کیدا لے کے آئیں نجائز بچہ ہے، انہیں ایک کوئی گل دسی، کہن لگی ہو جڑا ککھان دی کلی وچ اللہ اللہ پیا کردا ہے اے اس جریج ولی دا بچہ ہے، انہیں میرے منہ کالا کیتا ہے، لوکاں نے ایک نہ سنی جا کے کلی ٹا دیتی، انہوں مار دے کسیر دے لے کے اللہ اکبر پنڈ دے لمبردار دی حویلی تے ڈیرے تے آئے، اے چیخ دے تے پکار دائے اور لوگوں دسو میرا گناہ کیے میرا قصور کیے میرے کو خطا کیڑی ہو گئی ہے، کہن لگے اے نوجوان بچیے دے نہ تمہوں کالا کیتا ہے، کہن لگا لوگوں میں اے عمل نہیں جے کیتا مگر میں گزارش کرنا ہے وہ بچہ جڑا نجائز پیدا ہویا ہے وہ بچہ تے میرے سامنے پیش کرو۔ صحیح بخاری اندر لکھیا ہے اللہ دے ولی نے وضو کیتا 2 رکعت نفل پڑھ کے اس بچے دی انج کر کے پیشانی تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے پوچھدا پتر بول کے دس تیرا باپ کون ہے، دودھ پیندے بچے بول دے نہیں، جے بولان تے رب آجے تے پھر چپ کر دے،
پھر چپ نہیں جے کرتے قرآن اندروں دلیلاں لے لو عیسیٰ نبی علیہ السلام ماں دی گود وچ بولے نے کہ نہیں بولے عیسیٰ علیہ السلام تو اللہ اکبر قبل حضرت یوسف علیہ السلام تے بختان لگا قرآن اندہ شاہدہ شاہد من اہلیہ ایک چھوٹا دودھ پیندہ بچہ نبی یوسف دی گواہی اندر بولے آئے ایتھے تیسرا بیٹا ولی جریج دی گود دی اندر بول کے آندہ ہے او جریج میرا باپ تو نہیں فلاں بکریاں دا چھیڑو میرا باپ ہے لوگ بڑے شرمندے ہوئے ہاتھ بن بن کے معافیاں پہ منگ دینے کہنے لگے جریج شانو اللہ واسطے معاف کر دے جریج اگر آنکھیں تے تیری کلی اسی ککھاں دی ٹائیے سونے دی بنا دئیے جریج ولی آندہ لوگوں سونے چاندی دی کلی نہیں چاہی دی اسی طرح کچی کلی دا انتظام کر دے ہوئے تے ریا مسئلہ تسی شرمندے نہ ہوئے اے دے وچے تو آڈی غلطی کوئی نہیں اے میری ماں دی بد دعائے جیڑی مینوں لگ گئی ہے اور رب دا ولی ہوئے تے ماں بد دعا دے وے تے اللہ دی قسمیں ولی دے پلے بھی کک نہیں جے رہنتا اسی ماں دا دن رات دل دکھا کے انیاں ویکھیا وڈی حاجن اللہ دی قسم ہے کنہ نہ لے خوجے جملے سنے نے وہ ایڈی ولیہ ہوندی تے اسی ٹکر تو پکھے مردے ساڈا مکان کوئی نہیں کاروبار کوئی نہیں اور سونیاں کدی غور کیتا ہی ہے تیری نافرمانیاں دی وجہ کر کے تیرے گھر وچوں رب نے برکت اٹھا لئیے حضرت موسیٰ علیہ السلام نے ایک دن اللہ دے سامنے دعا کی تھی اللہ میں تیرا نبی کلم اللہ موسیٰ تکلیما میں جنت اندر اللہ اکبر ایک اللہ دا اللہ اکبر نبی موسیٰ علیہ السلام نے دعا کی تھی ربا میں تیرا نبی او نبی ہاں جی دے بارے تو قرآن وچ کہا کلم اللہ موسیٰ تکلیما موسیٰ میرا او نبی ہے جتھے دل کردہ میرا نبی میرے نہ کھلو کے کلام کر لیندہ ہے اللہ میں جنت اندر اپنا گوانڈی ویکھنا چاہنا کہ جنت وچ میرا گوانڈی کیڑا آئے گا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا میرے کلیم جا فلاں بازار دے اندر ایک کسائی گوشت کر رہا ہے اگر تو دنیا تے اندر ہی اپنا گوانڈی ویکھنا چاہنا تے او بندہ تیرا گوانڈی ہوئے گا موسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے گے جا کے ویکھیا جی میں کسانیاں دی عادت ہوندی ہے چنگا گوشت کٹھا کر کے اپنے آل تے ہڈیاں چھڈیاں چھچھرے سارا گاکاں وال یہ طریقہ وے کے موسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے اللہ کے سوال کیتا ربا اے بندہ جنتی ہے اور جنت کے اندر میرا گوانڈی ہوئے گا فرمایا ہاں میرے موسیٰ تیرا گوانڈی ہوئے گا موسیٰ علیہ السلام میں کہنے لگے بھائی مینوں اگر اجازت دے میں تے میں تیرے گھر اندر کچھ دیر واسطے ٹھہرنا چاہنا موسیٰ علیہ السلام نے فرمایا کوئی اعتراض نہیں گلا نہیں ٹھیک ہے اللہ اکبر سیرت نگارہ نے لکھیا کہ اس بندے نے گوشت ویچیا ویچ کے فارغ ہو کے انہیں تھوڑا جا گوشت لیا لے کے تے اپنے کاروال چلا گیا موسیٰ علیہ السلام نو بھی نہ لیا لے کے جدو اپنے کار اندر داخل ہویا انہیں جا کے اس گوشت نو ابالیا ایدی یخنی بنائی شوربہ بنایا ہڈ اس گوشت دیاں بوٹیاں نو نرم کیتا اور نرم کر کے پھر روٹی پکاندہ روٹی پکا کے انہیں شوربے وچ سٹی روٹی نرم کر کے ایک سیڈ تے ایک بڑی جی مائی بیٹھی ہے او دے قریب جا کے بہ جاندہ ہے تے جا کے او دے منہ دے اندر لکمے پے کے نرم کر کے او دے منہ وچ داخل کر رہا ہے او ماں لکمے اپنے اللہ اکبر حلق تو تھلے اتار دیئے تے نالے اپنے ہونٹ ہلان دیئے مگر کمزوری انی ہو گئی ہے عمر انی ہو گئی ہے ضعیف العمر انی ہو چکی ہے کہ دی آواز باہر اچھی نہیں نکل دی کچھ کھان دیئے
تے آواز نکالن دی کوشش کردی ہے مگر اے دی آواز کن لگا کے سنی جاندی ہے اچھی آواز نہیں نکلدی حضرت موسیٰ علیہ السلام ویکھ رہے نے اے بی بی نے گوشت اے اللہ اکبر اس نوجوان نے اس روٹی نو نرم کر کے ماں نو کھلا رہے آئے پھر پانی پلا رہے آئے گوشت بری کر کے اپنی ماں نو کھلا رہے آئے اور ماں ہونٹ ہلا رہی ہے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھے آئے جدو اے بی بی کھانا کھا کے فارغ ہو گئی اللہ دے نبی موسیٰ فرماندے نے مائی کھانا کھا کے کی آنی ہے پئی اس بی بی نے اشارہ کیتا اللہ دے کلیم اپنی کن میرے ہونٹاں دے قریب کرو نبی موسیٰ نے اس بی بی دے ہونٹاں دے قریب اپنے کن کیتے تے آندی اے اللہ دے کلیم میں رب اگے دعا کر رہی ہوں عرشاں والے آئے میرا بیٹا بڑا نیک ہے بڑا صالح ہے اللہ میریاں خدمتاں کردہ ہے عرشاں والے آئے یہ دے عوض اندر میرے بیٹے نو قیامت والے دن جنت بھی عطا کری تے نبی موسیٰ دا گوانڈ بھی عطا کری اللہ جنت بھی دیں تے موسیٰ نبی دا گوانڈ بھی عطا کری موسیٰ علیہ السلام فرمان لگے بی بی مبارکہ ہون اللہ پاک نے دسیا کہ تیرا اے بیٹا زمین تے چلدا میرا جنت وچ گوانڈی ہوئے گا میں ان موسیٰ نبی کلیم اللہ اللہ آخری واقعہ ایک دو عرض کرنا پھر میرا سلام توجہ کرنا ایک مسئلہ میں اے بیان کیتا ہے کہ اللہ دی توحید دے نال رب کائنات نے ماں باپ دی اہمیت نو بیان کرن واسطے والدین دے حسن سلوک دا تذکرہ کیتا ہے اور نمبر 2 کہ اللہ پاک نے ماں دی زبان اندر اتنی تاثیر رکھی ہے کہ ماں دعا کر دیئے اللہ پاک ماں دی دعا نو رد نہیں کرتا نمبر 3 مسئلہ میں عرض کیتا ہے کہ ماں اگر بد دعا کر دے اللہ دی قسم بیٹا وقت دا ولی بھی ہوئے تے پلے کچھ نیچے رہندا ہلاؤ مسئلہ توحید تو شروع کیتا توحید آ کے بعد ختم کراں میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے جیدہ نام حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالی عنہ اے سعد میرے نبی دا صحابی ہے جڑا عشرہ مبشرہ دی فرشت اندر ہے میرے نبی نے دنیا تے جنت دی بشارت دیتی ہے میرے پاک محمد علیہ السلام دا کلمہ پڑھ لیا کلمہ پڑھ کے گھر آئے نے 17-18 سال عمر ہے گھر دے اندر جدوں داخل ہوئے ماں ویکھیا کہ سعد گھر وچ آیا ہے ماں نے بڑی شدت دی گرمی ہے اپنے سر تو انج کر کے دوپٹہ اتار دیتا ہے اپنے وال کھول دیتے ماں تپتی زمین تے جا کے باہر بہ جاندی ہے حضرت سعد نے ویکھیا کہنے لگی امی اس جگہ تے کیوں بیٹھیاں جے کہنے لگی بیٹا مینوں پتہ لگا کہ تو محمد علیہ السلام دا کلمہ پڑھ لیا فرمان لگے امی اس دے اندر شک کوئی نہیں کیونکہ اللہ پاک نے ساڈے تے سب تو بڑی نعمت محمد عربی عطا کیتا ہے سب تو وڈی نعمت اللہ دیاں نعمتاں اور بھی بڑیاں نے رب نے ہاتھ دیتے پیر دیتے اللہ نے سینے چ دھڑکن لی دل دیتا ویکھن لی اکھاں عطا کیتیاں کھان لی عطا چیزاں عطا کیتیاں پیلی مشروبات عطا کیتے اللہ پاک دیاں لا تعداد نعمتاں ساڈے ہوتے مگر سب تو بڑی نعمت حضرت انسان تے ہے تو جناب محمد صلی اللہ علیہ وسلم اس نبی دے بارے میں کہا کرنا تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے بندیا غور کر تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے انار کیلا انار امب تیار تیرے واسطے کیلا تیار کیلا ہر چال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دین
دیاں سفید تیرے واسطے مکھیاں شہد بنا دیاں نے تیرے واسطے آکی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نلوں چنگائی احسان کردگار دا کروڑا نلوں چنگائی احسان کردگار دا بندیا تو پھر بھی او دا شکر نہیں گزار دا اے اللہ پاک دی رحمت ہے جس رب نے سانو عظیم پیغمبر عطا فرمایا ہے حضرت سعد فرماندے نے امی میں اس پیغمبر دا کلمہ پڑھیا ہے جس پیغمبر نے جنت دا راہ دسیا ہے جس پیغمبر دے نال جنت داخل ہونا ہے ماں کہنے لگی وے سعد واللہ لا آکلا ولا اشربا مینوں اللہ دی قسم ہے میں نہ کھانا ہی نہ میں کچھ پینا ہی انی دیر تک جب تک تو محمد علیہ السلام دامن ہتھوں نہیں چھٹ دیویں گا حضرت سعد بڑے پریشان ہو گئے ماں دے ترلا منت کی تھی ماں انکار کر دی جا رہی ہے وے سعد میں اتھے تُپے بیٹھی مر جاواں گی لوگ تینوں ماں دا قاتل کہن گے حضرت سعد پریشان ہو کے مسجد نبوی اندر تشریف لے آئے میرے آقا علیہ السلام تشریف فرمانے حضرت سعد پریشان نے میرے آقا علیہ السلام فرماندے نے سعد پیارے آئے خیر پریشان کیوں ہیں اللہ دے نبی آج گھر وچ داخل ہوئے آئے ماں کرو نکل کے سر دے وال کھول کے شدت دی گرمی اندر باہر بہ گئی ہے میرے پیغمبر علیہ السلام نو دسیا سونیا ایک پاسے ماں ہے ایک پاسے اللہ تو دا رسول ہے سونیا ماں چھڑائیں تے دنیا بھی برباد آخرت بھی برباد اگر اللہ اکبر سونیا اللہ تو دا رسول چھڑ دے آئے پھر بھی دنیا آخرت برباد سونیا تو آڈا حکم ماں دی نافرمانی کرنی پر ماں دی نافرمانی اس موقع تے نہیں کرنی جس موقع تے اللہ تو دے رسول دی نافرمانی نہ ہو رہی ہوئے اے مسئلہ میں سمجھانا تے بات ختم کرنی ہے کہ جتھے اللہ تو دے رسول دی نافرمانی ہو رہی ہوئے اتھے ماں باپ دی گل مننی بولو مننی انہاں دی گل پھر نہیں مننی حضرت اماں جی اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دے در دولت دی آئیاں آقا میری شکی ماں دروازے تے آئیے تے اندر آن دی زیادہ طلب کر رہی ہے تے میری ماں ضرور ہے مشرکہ ماں ضرور پر ہے کی ہے مشرک ہے کافر ہے خدا دی قسمیں نبی دے صحابی مرد و مرد رہے میرے آقا نے صحابیہ دے دل اندر بھی کیسا کر لیا صحابیہ دا قیدہ سونیا ماں جاندی ہے تے جائے اللہ تو دا رسول ہتھوں یہ دامن نہ چھٹے کیونکہ قرآن نے کیا قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ اللہ فرماتے ہیں بندے آئیں ایک پاسے اللہ تو دا رسول آ جائے دوسرے پاسے تیری امی تے ابو آ جائے بیٹیاں بیٹے آ جانے ماں جمیاں پہنا آ جانے ماں جمے ویر آ جانے تیرے رشتہ دار آ جانے عزیز و اقارب آ جانے تیریاں کوٹھیاں بنگلے آ جانے تیرے اپنے بیگانے آ جانے تیرا دنیا دا مالو منال آ جائے فرمایا دوجے پاسے اللہ تو دا رسول آ جائے تے تو محبت کی دے نال کرنی ہے فرمایا احب الیکم من اللہ و رسولہ توسی محبت کرنی ہے تے اللہ تے او دے
ਉਹਦੇ ਰਸੂਲ ਨਾਲ ਕਰਨੀ ਹੈ। ਬਸ ਇਹ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਹਰ ਲਮਹਾ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਹੈ। ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਵੀ ਕਾਮਯਾਬ ਬਣਾ ਦੇਗਾ ਤੇ ਆਖਰਤ ਵੀ ਕਾਮਯਾਬ ਬਣਾ ਦੇਗਾ। ਬਾਤ میں سمیٹن لگا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسما اگر تیرے در دولت تیری ماں اسما آئی، اللہ اکبر، اگر تیری ماں آئی ہے وڈیری مشرکہ کافر ہے، پھر بھی میں اللہ دا پیغمبر آنا انہوں بٹھا مشرکہ ماں باپ دا بے ادب اور توہین بے ادبی گستاخی میرے پیغمبر نے کرن دی اجازت دیتی۔ وہ ماں باپ کافر ہوئے مشرک ہوئے، اللہ دی قسمیں انہاں دی بے ادبی تے توہین کرن دی اجازت نہیں۔ تے دسو جنہاں نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، وہ پہ ساڑھے حقیقی ماں باپ ہون، انہاں دی توہین کرن دی اللہ دا قرآن کیویں اجازت دے سکتا ہے؟ مسئلہ سمجھ آ گیا نا کہ اللہ دی توحید اس معاملے اندر اگر ماں باپ کوئی ایسا عمل دسن جیدے وچ اللہ اور دے رسول دی نافرمانی ہو رہی ہوئے تے پھر ماں باپ دی گل مننی۔ مثال دے طور تے ماں کے پتر تیری ماں تاں وا جے تو جا کے علی حجویری دی قبر تے ارکے غلاب دا غسل دے کے آوے، میں ماں تیری تاں جے پھلاں دیاں پتیاں چاڑ کے آئے، میں تیری ماں تاں وا جے اتھے جا کے 11ویں دے کے آئے، اتھے جا کے غیر اللہ دے نام دی نظر و نیاز دے کے آئے، اتھے جا کے سجدہ کرے رب نو بھی داتا کیویں علی حجویری نو بھی داتا کیویں، پھر میں تیری ماں وا ایک گل ماں کہوے باپ کہوے تے مننی، بولو مننی۔ اللہ تو دے رسول دے معاملے اندر پھر اینا دی گل نہیں مننی۔ حضرت سعد کہنے لگے سونیا ایک پاسے ماں ہے اور کہہ رہی ہے کہ اللہ نو بھی چھڑ کلے رب نو چھڑ دے اور محمد علیہ السلام دا دامن بھی چھڑ دے، آقا میں کیڑے پاسے جاں؟ میرے آقا علیہ السلام خاموش نے، اللہ پاک نے عرش برین تو قرآن نازل کر کے فیصلہ سنا دیتا کہ اللہ تو دے رسول دا دامن ہتھوں نہیں چھڑنا، سارا جگ جاندہ تے جائے رب نہ جائے۔ سونیوں تین مسئلے میں مین اس درس دے اندر جس طرح بھی میں بیان کر سکے اللہ دی توفیق نہ کیتے نے، اللہ پاک سانو سن کے عمل دی توفیق نصیب فرمائے۔ ماں باپ زندہ نے تے اینا دی تابعداری کرو، بہت بڑی اللہ دی نعمت جے۔ اونا کولوں پچھو جنہ دے والدین ٹوریاں تو ٹر گئے، اگر تو آڈا باپ زندہ ہے تے جیدہ باپ کوئی نہیں، او دے کولوں پچھ باپ دی قدر کیے۔ تیری ماں زندہ ہے جدی ماں کوئی نہیں، او دے کو پچھ ماں دی قدر کیے۔ اگر اللہ نے تینوں دونوں نعمتاں دیتیاں نے، اللہ دی قسمیں گھر اندر کچھ بھی کھان واسطے نہیں، چگی کلی بھی اپنی نہیں، تے صحن دے اندر ماں باپ زندہ موجود نے نا، اللہ دی قسمیں اے دے تو وڈی دنیا تے دولت ہی کوئی نہیں جے، اے بڑیاں وڈیاں دولتاں جے، اس واسطے اینا دی قدر کرو۔ اللہ کو دعا ہے اللہ دے حضور اللہ ماں باپ دے ادب و احترام نو ملحوظ خاطر رکھ کے اللہ سانو اپنی زندگی بسر کرن دی گزارن دی توفیق نصیب فرمائے۔ میرے تے ماما بھیناں دا اکثر ہی گلہ رہندا سی کہ قاری صاحب بس بندیاں دے حقوق بیان کرتے نے، بیبیاں نو تو انجی فارغ کر چھڑے ہیں، اگے ساڈے دے ظلم دیاں چکیاں پیسیاں جاندیاں نے۔ چلو آج ایک عورت دے روح اندر ماں دا مقام بیان کیتا ہے کہ ماں ایسی جنت دی ٹھنڈی ہوا ہے کہ اللہ پاک دے سہنے نبی نے فرمایا کہ ماں دی نافرمانی اللہ پاک نے حضرت انسان تے حرام کر دیتی ہے، اور ماں دے قدمہ تھلے اللہ نے جنت رکھ دیتی ہے۔ ماں دی عزت کرو گے، ادب کرو گے، احترام کرو گے، اللہ دی جنت دے حقدار بنو گے۔ مگر صرف ماں نہیں، باپ دا ادب کرو گے تے دروازہ کھلنا ہے، جے باپ دے بے ادب رہو گے، ماں دا ہی ادب کرو گے تے جنت داخل نہیں ہو سکو گے۔ کئی نوجوانہ اگے بھی ملتے نے، صبح بھی من امید انشاءاللہ ضرور کہیں گے کہ قاری صاحب اگے ماں پیو ساڑھے سر تو لتھ دے نہیں، تُسی قرآن دیاں تاں پڑھ کے دیساں پڑھ کے ہور انہاں سوار کرو ساڑھے تے۔
مگر نہیں سونیو اے ماں باپ نے انہاں دا حق ہے اللہ دی قسم جے حق ہے انیاں قسمیں میں کدی نہ انگریزی نہیں چکیاں جنہ جے حقوق الوالدین تے بار بار واللہ قسمیں چک چکے یقین تو انہوں دلایا ہے کہ والدین تو بغیر نہ دنیا کامیاب جے تے نہ آخرت کامیاب جے دونوں جہان دی کامیابی لینی جے تے والدین دا ادب کرو احترام کرو اللہ کاروبار وچ بھی برکت دے گا اللہ دنیا دیاں پریشانیاں دور کر کے اللہ جنت وچ اعلیٰ مقام بھی عطا فرمائے گا میں مشکور ہاں شکر گزار ہاں پھر اپنے محترم نہایت قابل احترام بھائی محمد عرفان صاحب بٹی انہوں نے اپنی والدہ محترمہ دی دعا واسطے یہ پروگرام کیتا دعا کرو اللہ پاک انہوں دی والدہ نو کرور جنت نصیب فرمائے جننے بھی دنیا تو چلے گئے نے اللہ پاک سب دے حال تے رحم فرمائے اللہ سب دی مغفرت فرمائے اللہ سبنا نو جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرمائے تو میں ہر پروگرام تے اپنے اتے فرض سمجھنا کہ میں مقامی خطیب ہون دے باوجود تسی دل جبی نال بیٹھ کے جنہاں نے مسجد اندر خاص کر کے سنے ہیں میں انشاءاللہ تواڈے واسطے دل دیاں گہرائیاں وچوں دعا گو ہاں کہ اللہ جنہاں نے مسجد دے چار دیواری دے اندر بہ کے پویں مرد نے پویں بیبیاں نے جنہاں نے مسجد دے اندر بہ کے قرآن و سنت دا وعد کن لگا کے مکمل توجہ نہ سنے ہیں میرے اللہ میری دلی دعا ہے جے میں آج اسی اتھے کٹھیاں اپنی جنت وچی کٹھیاں فرماتے دعا فرماؤ جتنے دنیا تو چلے گئے نے اللہ سبنا دیاں قبرانو جنت الفردوس وچ اللہ مقام عطا فرمائے جو سنیا جو سنایا اللہ دے حضور اللہ عمل دی توفیق نصیب فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم لا الہ الا هو الرحمن الرحیم وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك ربي هب لي من الصالحين ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء اے میرے اللہ ساڑھے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اللہ سی بڑے گناہگار خطا کار سے آکار اپنی رحمت نہ ساڑھے گناہ معاف فرما میرے مولا اپنی رحمت نہ ساڑھے ہر قسم دے ظاہری باطنی گناہ معاف فرما اللہ ساڑھے ہر قسم دے گناہ معاف فرما اے میرے مولا کریم اپنی رحمت نال جڑے تیرے حضورہ پہنچے نے اللہ تمام موحدین دیاں قبراں تے اپنی رحمت دا نزول فرما اللہ خصوصاً بھائی عرفان بٹی صاحب انہاں دی والدہ محترمہ اللہ جیتے ماں جی آرام کر رہی ہیں نے انہاں دی قبر تے اللہ رحمت دی برخہ نازل فرما اللہ انہاں دی قبر نتا حد نگاہ وسیع فرما اللہ اپنی رحمت نال عذاب قبر امتحان و ازمائش
بہشت محفوظ فرما اللہ اپنی رحمت نال انہاں دی قبر نو روضۃ من ریاض الجنہ بنا اے میرے اللہ مرحومہ دی قبر تے اپنی رحمت دی برخہ نازل فرما اے میرے اللہ جتنے دنیا تو چلے گئے نے اللہ کسے دی امی کسے دے ابو کسے دے والدین اللہ کسے دیاں بیٹیاں کسے دے بیٹے دنیا تو چلے گئے اللہ کسے دے پائی کسے دیاں بہنا مولا جنہیں بھی دنیا تو چلے گئے نہیں سبنا دیاں قبران جنت دیاں کیاریاں بنا میرے اللہ تمام واحدین دیاں قبران تے اپنی رحمت نزول فرما اے میرے مولا جتنے بیمار نے اپنی رحمت نہ شفا کاملہ عاجلہ نصیب فرما اللہ جتنے بیمار نے اپنی رحمت نہ شفا کاملہ عاجلہ نصیب فرما مولا جتنے بیمار نے اپنی رحمت نہ شفا عطا فرما مولا کراندر نے ہاسپٹل اندر نے اللہ جس مرض اندر بھی مرد اور چھوٹے بڑے جوان بوڑھے اللہ جس مرض اندر مبتلا نے اپنی رحمت نہ شفا کاملہ نصیب فرما اے میرے اللہ اسی بڑے گناہگار خطا کار اللہ ساڑے گناہ معاف فرما اللہ جڑے مقروض نہیں اپنی رحمت نہ قرض تو چھٹکارا نصیب فرما اللہ جڑے پریشان حال نے پریشانیاں دور فرما مولا جڑے تنگ دست نے تنگ دستیاں دور فرما اے میرے مولا کریم جڑے پریشان حال نے پریشانیاں دور فرما اے میرے اللہ روحانی جسمانی بیماریاں تو شفا و نصیب فرما اللہ سن روحانی جسمانی شفا و نصیب فرما اے میرے مولا کریم میرے مجمع اندر جن بے اولاد نے اپنی رحمت نہ نیک نرین اولاد نصیب فرما اے میرے اللہ جتنے بے اولاد نے اپنی رحمت نہ نیک نرین اولاد نصیب فرما اللہ ساڑھا اس بات ایمان کامل یقین ہے کہ سونیاں جے تو 120 سال دے بعد نبی زکریا نو اولاد دے سکنا ہے نبی ابراہیم علیہ السلام نو 1 صدی دے قریب اللہ اولاد دے سکنا ہے اللہ جے تو بن خامد بی بی مریم نو نبی عیسیٰ تا فرما سکنا ہے اللہ اپنی رحمت نہ ساڑے جنہیں بے اولاد نہیں اپنی رحمت نہ نیک اولاد نصیب فرما اللہ اپنی رحمت نال اللہ بے اولادن نیک اولاد نصیب فرما اللہ نیک اولاد نصیب فرما اللہ جنہاں نو اولاد عطا فرمائی اس اولاد نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ قلب اطہر دا سکون بنا اللہ قلب اطہر دا سکون بنا اللہ ساڑیاں اولاداں نو اپنے دین واسطے قبول و منظور فرما اللہ جب تک اسی زندہ رہیے اسلام تے کامزن فرما اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام اللہ جب تک زندہ رکھے اسلام تے کامزن فرما ومن توفیتہ منا فتوفہ علی الایمان میرے مولا جدو موت آوے خاتمہ بالخیر فرما اللہ ساڑی زبان تے کلمہ شہادت جاری فرما میرے مولا سیدے دی حالت اندر موت نصیب فرما اللہ تیرا قرآن پڑھتے پڑھاندے ہوئیے تے موت نصیب فرما اللہ اپنے رستے اندر جامع شہادت نوش نصیب فرما اللہ اپنے راہ اندر جامع شہادت دی توفیق نصیب فرما اللہ اس عادتہ نصیب فرما اے میرے مولا کریم اس اپنے گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جڑے تیرے گھرنو آباد کر رہے نے اللہ تو نہ دے گھرانو آباد فرما میرے مولا جڑے تیرے گھرانو آباد کر رہے نے اللہ تو نہ دے گھرانو آباد فرما میرے مولا تیرے گھر دی 4 دیواری دے اندر جننے بندے بندیاں تیرے بہ کے اللہ جنہ قرآن و سنت دا درس سنیا اللہ اس پر روحانی مجلس دے اندر بہ کے اللہ کتاب و سنت دے دلائل اندر اللہ ماں
باپ دی عظمت نو سنیا سنایا اللہ ساڈے سبنا دے گناہ معاف فرما اللہ ساڈا کامل یقین ہے کہ انہاں محفلاں نو اللہ تیرے فرشتیاں نے گھیریا ہویا ہے اللہ فرشتیاں دے گھیرے اندر آئی محفل دے اتے اپنی رحمت نزول فرما اللہ ساڈے سبنا دے گناہ معاف کر کے جنت دا داخلہ نصیب فرما اے میرے مولا کریم ساڈے دل دیاں تمام نیک تمنا حاجات پوریاں فرما اللہ ساڈے دل دیاں تمام نیک تمنا پوریاں فرما اللہ ساڈے دلاں نو حسد بغض کنے اناد کدورت تو پاک فرما اللہ ساڈے دلاں نو پاک مطہر فرما اللہ ساڈے دلاں نو قلب اطہر نصیب فرما اللہ ساڈے دلاں نو پاک صاف فرما میرے مولا ساڈے دل اندر اتفاق و اتحاد پیار محبت اخلاق پیدا فرما اے میرے مولا کریم سانو انما المؤمنون اخوہ دی تصویر بنن دی توفیق عطا فرما اے میرے اللہ اے میرے مولا آخر تے پھر التجائے مولا جڑے معاہدین دنیا تو چلے گئے نے اپنی رحمت نال اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے والد گرامی تقریباً 2.25 سال دے کم و پیش قریب دنیا تو چلے گئے اللہ میرے ابو دی قبر تے حال تے رحم فرما اللہ انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا اللہ روزہ تم من ریاض الجنہ بنا اللہ انہاں دے تمام قسم دے گناہ معاف فرما میرے اللہ جڑیاں دعاواں التجاواں تیرے اگے کیتیاں اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ یا ارحم الراحمین.